حقیقت آپ توں وی بہتر شعر بقایا لے کے بیٹھا۔ تھوڑا جیہا جاگ کے سونا ہے، اپنے آپ نوں تھوڑا نہیں سمجھنا، بلکہ اپنے آپ نوں ایہہ سمجھنا کہ اسی بڑا وڈا مجمع بیٹھے ہاں۔ جے اگر بولو چلو تاں تسی حقیقت بہت زیادہ ہو۔ تالیاں نال استقبال کرو۔ پنجابی دا بے تاج بادشاہ تشریف لیاندا ہے، جناب علی رضا نازش صاحب، جناب علی رضا نازش صاحب موڑ منڈی توں تشریف لیاندے نیں۔ ساڈے بہت ہی خوبصورت لکھاری، حاضر دور دے وچ پرانیاں صنفاں دی حقیقت اجاگر کرن والی شخصیت جناب علی رضا نازش صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حکم آ ساڈے حقیقی وڈا بھائی مہر اللہ دتہ ندیم نارا صاحب ہوراں دی، اور اساں کوشش کرنی ہے ساڈے اس ویر دی کامیابی اور مبارکباد ہون دی۔ ارادہ ایہہ ہے کہ یار اتھے اساں شعر کیویں پڑھنے؟ ایہہ دھرتی صحابہ دھرتی، شاعراں نال پُر دھرتی، جس دے وچ سید امتیاز حسین حسنی صاحب، سید شمشاد حسین صاحب اور بھائی رب نواز واصف صاحب، مہر اللہ دتہ ندیم صاحب، بڑے سگھڑ دے نال لکھاری اس صحابہ دھرتی دے ارد گرد اور اس دے وچ، اور اتھے آ کے نا سانوں وی یقیناً گل ہے، شرمساری جیہی محسوس ہوندی پئی ہے کہ یار اسی وی اپنے علاقے چ اس طرح دے اکٹھ کریے تے سانوں وی کل دوست ایہو جیہی مکان دے کے وگ جاسن، ایہو جیہی کہ اسی اپنے ویر نوں دیون واسطے ساڈا دل نہیں۔ مہر اللہ دتہ ندیم صاحب، اجازت ہے استاد جی؟ ارادہ ہور آ سناون واسطے کجھ، تے مختصر جیہا کرنے آں۔ کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے۔ بہت مہربانی۔ میں نبی آل نبی دے در دی غلامی دیواں۔ کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے ہن۔ یار کناں چ پنجاں توں وارے ترکے، جگائی قسمت تے پنج منائے ہن۔ اور میں کون ہاں؟ کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے ہن۔ کسے چ پنجاں توں وارے ترکے، جگائی قسمت تے پنج منائے ہن۔ اور میں کی پنجاں دی شان لکھاں، نہیں میری نازش اوقات اتنی۔ گھرانے پنج تن دے ہک دیوانے بنا کے جنت دے گھر لٹائے۔ بہت مہربانی مرشد۔ کہ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بنیا۔ خان شبر خان، مہر آفتاب صاحب۔ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بنیا، اور نایاب ہویا دینہہ محشر تائیں دل شوق عقیدت پُر بنیا۔ اور ویکھنا شعر ویکھنا، دل شوق عقیدت پُر بنیا تے ہا عام غلام لعین دی طرفوں یار در آل نبی تے دُر بنیا۔ اس در دیاں نازش کیا باتاں، جتھوں حر توں حضرت حر بنیا۔ بہت مہربانی سائیں، سلامت رہو۔ سیداں دی نوکری، دو چار شعر کہ زمین توں پہلے، فلک توں پہلے، یار ایہہ گل اے 14 طبق توں پہلے اسی کدوں آئے ہاں؟ میں اپنی گل کریندا پیاں، انہاں دی نہیں۔ زمین توں پہلے، فلک توں پہلے، ایہہ گل ہے 14 طبق توں پہلے، نہ کوئی کہانی، نہ کوئی فسانہ، یار ادن وی پنج تن دا ہا گھرانہ۔ ہزاراں صدیاں توں بعد رب نے بہا کے کیتا ہے اعلان کُن دا، ایہہ دھرتی اسمان چن تے تارے سجا کے کیتا ہے اعلان کُن دا۔ اور تاں ایہہ آدم دا گارا بنیا، تاں ایہہ آدم دا گارا بنیا، بنا کے پتلا تے روح چا پائی۔ ایہہ رب دی حکمت دے راز ویکھو، جے پاسے آدم چوں حوا آئی۔ اور ایہہ جن و انسان تے فرشتے، ہا سب پسارا نبی دی خاطر، گھرانے پنج تن دا جلوہ گر ہا، او قطبی تارا نبی دی خاطر۔ مختصر کریندے ہوئے دو چار شعر۔ اور کسے مگروں، بابا حاجی زوار صاحب، کسے مگروں ہوئے ہوئے دی تاڑی نہ ماریں، یارے نفرت دی کہیں نوں کہاڑی نہ ماریں۔ امیراں دی ہستی تے پھر توں نہیں سگنا، غریباں دی نازش دیہاڑی نہ ماریں۔ اور کسے نوں نندر آندی نہیں آفتاب بھائی، کسے نوں نندر آندی نہیں، میں تابعدار، کسے مگروں ہوئے ہوئے دی تاڑی نہ ماریں، اے نفرت دی کہیں نوں کہاڑی نہ ماریں۔ امیراں دی ہستی تے پھر توں نہیں سگنا، غریباں دی نازش دیہاڑی نہ ماریں۔ اور کنہاں نوں نندر آندی نہیں، کئی نگھیاں ڈھال سئے ویندن، کئی زردار دے راتی کنجیندے مال سئے ویندن۔ یارے ونڈ نازش خدا دی اے، جینوں دیویں اوہدی مرضی، کدائیں روٹی دے بھونگے توں ترسدے بال سئے۔ بہت مہربانی۔ کدائیں روٹی دے بھونگے توں ترسدے بال سئے ویندن۔ ہک ہور قطعہ ہے خان شبر خان کہ جوانی نوں، بابا جی، جوانی نوں ضعیفی دا جداں وی جھول پونا ہے، جوانی نوں ضعیفی دا جداں وی جھول پونا ہے، حیاتی نوں قضا دا سد آخر ڈھول پونا ہے۔ اور اتھے نازش ڈرا لینا ایں امیری دے تکبر توں، اتھے رب دی عدالت وچ غریباں بول پونا ہے۔ بہت مہربانی۔